کہنے لگی میں کعبے والے آؤ میرے علاقے جب بارش نہیں ہو رہی قحط پہ گیا ہے کہنے لگی ربا میرا شوہر بھی بڑا بیمار ہے میرے پتر نے آج بڑے دن گزرے دودھ نہیں پیتا میری اونٹنی دا بچہ بھی مر گیا میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی اب علیمہ نالے روندی ہے نالے شکایتاں کر دی ہے نالے جولی پھیلا کے کہنے لگی کعبے والے میرے بس دیا نہ کر میرے جنہ غریب کوئی نہیں کعبے سے آواز آئی رونا تیرے جنہ غریب کوئی نہیں وہ آگے آئے ہوتے جنہ امیر کوئی نہیں سارا کچھ قربان کر کے نیندہ قربان کر کے واٹس ایپ چھوڑ کے فیس بک چھوڑ کے کیبل چھوڑ کے فلم چھوڑ کے تسی ایتھے آ کے بیٹھے ہو تو ایدہ مطلب ہے کہ توہانوں او سکون اوتھے نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ چ لیون واسطے آئے ہو ذکر مصطفیٰ چ سکون لیون واسطے تسی تشریف لے آئے ہو تو میں اپنی نسل تو اپنے نوجوان نسل تو بالکل مایوس نہیں الحمدللہ اور میں نے یقین ہے کہ زمانے دی جتنی بھی پرفتن ہوا میں چلن جنہ دے سینے دے اندر عشق رسول ہے تے جنہ نو ماما نے گڑتی عشق رسول پلایا نا اور اسی تے بڑے خوش نصیبہ ویسے بھی ساڑی سننی ماں ساڑنو جم دے کن چزان سنا دیتی ہے تاکہ میرے پتر دے جم دے کن وچ اذان دے نال محمد دا نام آ جائے تے میرے پتر نو ساری زندگی یاد رہے میں آیا بھی محمد دے نا تے ساں تے میں جانا بھی محمد دے نا تے لے جتے سینے عشق رسول ہوئے او کدے ڈول دا نہیں او بد عقیدہ نہیں ہو سکتا میری ملت نوجوانوں لاہوریو داتا دی نگری والیو بابا خادم حسین دی نگری والیو آن لائن عقیدہ نہیں لانا ٹھیک ہے مت کوئی سمجھے کہ او فلاں بندہ یوٹیوب تے بڑا معروف ہے تے بہت بڑا سکالر ہے بڑی دینی گل کر دے مشہور تے ابو جال بھی بڑا ہے فرعون کو گھٹ مشہور ہے نمرود کو گھٹ مشہور ہے ہزارہ سال گزر گئے جتھے موسیٰ دا نام آندہ نال فرعون دا نام آندہ ہے شیطان تھوڑا مشہور ہے او دے تھوڑے سبسکرائبر نے پڑھے لکھے بات تشریف فرماؤ بنو نوجوانو دسو بھائی موسیٰ علیہ السلام تے اللہ دے نبی نے لاڈلے نے اتنے کمالات والے نے وَقَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهَا اللہ دے وجاہتہ والے نبی نے انہاں دا مشہور ہونا تے بند ہے بھائی فرعون چ کیڑی کوالٹی ہے او کیوں مشہور ہے ابراہیم علیہ السلام تے اللہ دے نبی تے جد الانبیاء انہاں دا تے مشہور ہونا بند ہے نا تے نمرود کیوں مشہور ہے بھائی کملی والے تے رحمت للعالمین نے پر ابو جال کیوں مشہور ہے حسین دا تے مقام ہی وکھرا ہے پر جتھے حسینیت زندہ باد دا نعرہ لگدا ہے نال یزیدیت مردہ باد دا نعرہ بھی لگدا ہے یزید کیوں مشہور ہے پتہ چلے آ کہ انسان حق تے ہوے تے مشہور نہیں ہوتا کدے کدے حق دی مخالفت کر کے باطل بھی مشہور ہو جاندا ہے تو لہذا کسی دی شہرت پہ کہ اینا سمجھا جائے فلاں بندہ بڑا مشہور ہے او دے سبسکرائبر بڑے نے او یوٹیوب تے اور سوشل میڈیا تے بڑا مشہور ہے لہذا او سچا ہے نہیں مشہور ابو جال بھی بڑا ہے شیطان بھی بڑا ہے یاد رکھو میری ملت نوجوانوں تسی آن لائن خریداری نہیں کر دے کیوں کہ جدو تسی آن لائن چیز دیکھ دے تو او ہور ہوندی ہے تے جدو گھر ہوندی ہے تے او ہور ہوندی ہے نا پھر تسی پچھتان دیو کہ میں آن لائن کیوں شاپنگ کر لئی تے جے آن لائن شاپنگ نہیں کر دے تے آن لائن عقیدہ بھی نہ لے آجے عقیدہ لینا ہوئے تے کسے سنی عالم دی بارگاہ چ جایا کرو علماء صوفیات بزرگان دین دی خدمت چ حاضر ہویا کرو اور آج جڑا نواں عقیدہ آ گیا نا کہ بابے تے شاہی کوئی نہیں اس گل دی تھوڑی مخالفت کرو یقین کرے آجے اللہ نے بابے نو بڑیاں عظمتاں عطا کیتیاں نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا قرب قیامت دے اندر کچھ لوگ ایسے آمن گے جڑے اپنے تو پہلے آن والے نو برا کیا کرن گے قیامت دے نشانیاں چو نشانی ہیں اپنے عقیدیاں دی اصلاح رکھو اور اپنے بزرگان دین دا ادب کریو یاد رکھیو یاد رکھیو یاد رکھیو اللہ جی دے واسطے گمراہی دا ارادہ کر لیندا ہے او دی پہلی نشانی اے ہوندی ہے کہ ولیاں دا گستاخ ہو جاندا ہے جنوں رب گمراہ کرنا چاہے دی پہلی نشانی یہ ہوگی گی کہ ولیاں دا بے ادب تے گستاخ ہو جائے گا اللہ والے دی بے ادبی نہ کرے آجے بابا نظر صاحب حاجی صاحب کی بلا
نمرود نے اللہ نال متھا لگایا تے آکھیا انا ربکم العالی، میں بڑا رب ہاں۔ اللہ نے انہوں بادشاہی دیتی، تخت دیتا، 400 سال انہیں حکومت کی تھی، 800 سال نمرود دی عمر سی۔ فرعون نے آکھیا میں رب ہاں، اللہ نے انہوں تخت دیتا، تاج دیتا، بادشاہی عطا کی تھی۔ جب تک انہوں نے رب نہ متھا لگایا رب نے کچھ نہیں آکھیا، پر جدوں لاگیا نا او دے بندیاں نال تے نبیاں نال متھا تے رب نے فرعون نو ڈوب کے ماریا تے نمرود دے نک وچ مچھر ہوا دے ذریعے مچھر دے دماغ تک گیا۔ جدوں مچھر دے دماغ وچ جا کے پھردا سی تے او روندا سی، چیخاں ماردا سی، درد ہوندا ہے، تکلیف ہوندی ہے۔ حکماں نو بلایا تے حکیم نے چیک کر کے آکھیا کہ دے دماغ وچ مچھر چلا گیا ہے، او دے دماغ وچ پھردا ہے تے تکلیف ہوندی ہے۔ پوچھا علاج کی ہے؟ پوچھیا علاج کی ہے؟ تے حکیم نے آکھیا دی جُتی اتار کے دے سر وچ مارو۔ او دی جُتی اتار کے دے سر وچ ماری تے مچھر بیٹھ گیا، انہوں سکون ہو گیا۔ تھوڑی دیر بعد مچھر دوبارہ چلنا شروع ہوا، تکلیف ہوئی، پھر جُتی ماری، پھر ٹھیک ہو گیا، پھر جُتی ماری، پھر ٹھیک ہو گیا۔ جُتی جب تک مار دے رہندے نے وہ ٹھیک رہندا ہے، جُتی مارنا چھوڑ دے نے تکلیف نہ چیخاں مار دے۔ پتہ چلیا جے تے رب دے بندیاں دا بن کے رہے غلام تے جُتی رہندی ہے پیر دے تھلے، تے جے رب دے یاراں نہ متھا لا لویں تے پھر سر تھلے تے جُتی۔ یہ او دی فطرت دا قانون ہے۔ اللہ والے نال یاری لگا کے رکھیا جی، جڑے رب دے قریبی نے نا انہاں نال پیار کریو۔ عشق دا قانون ہے، یار دا یار بھی یار ہوندا ہے۔ بھائی یار دا یار بھی، اے بابا جی نظر صاحب نے میرے استاد گرامی نہ پیار کیتا، سلطانی صاحب قبلہ رحمت اللہ علیہ، انہاں دی وجہ تو اج میرے اج تک انہاں دے بڑا پرانیاں محبتاں نے الحمدللہ الحمدللہ۔ میرے واسطے شرف ہے کہ انہاں دی جگہ تے میں بیٹھا الحمدللہ۔ تو یار دا یار بھی یار ہوندا ہے۔ یہ تو ہنو اللہ رسول نال محبت ہے نا، تو انہاں نال بھی پیار کرو جڑے اللہ رسول نال پیار کر دینے تے جنہاں نال اللہ رسول پیار کر دینے۔ تو لہذا اپنے عقیدے دی اصلاح رکھو۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری فرماندے سن، آپ فرماندے سن جُتی نویں لا کے پا لیو، کپڑے نویں لا کے پایا جے، دکان بھی نویں لے لیا جے تے مکان بھی نواں لے لیا جے، پر عقیدہ پرانا ہی رکھیا جے، عقیدہ پیو دادے والے ہی رکھیا جے، ٹھیک ہے؟ تو لہذا اپنے عقیدے دی حفاظت کرو۔ اے زمانے دیا پر فتن ہواما دے ویچا تو اپنے عقیدے نہ ڈولے آجے، اپنے ایمان نہ کدرے بیچ دے آجے۔ گرامی قدر حضرات، آج حج صاحب کی بلائے نا دی ساری ٹیم نے منو آکھیا کہ سانو پیور میلاد شریف سنانا ہے، نبی پاک دی ولادت تو لے کے تے بچپن رسول سنانا ہے، تے دائیں بائیں کہندے نے جو مرضی کو تو انو آکھے نہیں سنانا، تساں بس آئی سنانا ہے۔ تو میں تو انو آج بچپن رسول تے میلاد رسول ہی سنانا ہے انشاءاللہ۔ اے میرے کی کہندے نے دل کے پھولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ تو میں نہیں چاہتا کہ میری ملت دے نوجوان دائیں بائیں جاون، بس اپنے سنی علماء کو بیٹھیا کرو، عقیدے دی اصلاح کرایا کرو۔ یہ میں پیغام دینا سی وہ میں دے لیا، ہن میں تو انو میلاد شریف اللہ چلنا، آکھو سبحان اللہ، میں نے پتہ لگے میں جوندی جاگ دی قوم وچ بیٹھا بھائی، تھوڑا ہور زور لگاؤ بلا۔ اب بکنا کھولو نا اپنا بھی تے نال دا بھی ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ سنے سٹیج والیاں کہ مدینے آواز جاوے۔ داتا علی حجویری دے گنبد نو چم کے گنبد خضرا تک آواز جاوے تے چم کے آکھے سونیا اکھی ویکھ کے آئیاں ادھی راتو رات ڈھل گیا تیرے غلام اج بھی تیریاں راواں پہ اڑیک دینا ہے۔ گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، اکھی راتی ساڑھے محلے نبی پاک دا ملا سی میں سبحان اللہ کہندا رہا۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا۔ اللہ نے ارشاد فرمایا سلام ہوئے اس دن تے جدو انہاں دی ولادت ہوئی، وَيَوْمَ يَمُوتُ موت دے دن تے بھی سلام ہوئے، وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا جدو اسی قیامت نو انہاں نو نوی حیاتی دے کے اٹھا لمگے اس دن تے بھی سلام ہوئے۔ اس آیت مبارکہ چا اللہ نے 3 سلام فرمائے۔ قرآن مجید چا اللہ نے نبیوں دا نام لے لے کے سلام فرمایا، فرمایا وَسَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ وَسَلَامٌ عَلَىٰ نُوحٍ فِي الْعَالَمِينَ وَسَلَامٌ عَلَىٰ إِلْيَاسِينَ۔ تے جدو سارے نبیوں نے کٹھا سلام فرمایا، فرمایا وَسَلَامٌ عَلَىٰ الْمُرْسَلِينَ، فرمایا میرے سارے رسولوں تے سلام ہوئے۔ پورا قرآن پڑھ کے دیکھ لو، اللہ نے ایک بار بھی نہیں قرآن چا فرمایا کہ محمد تے سلام ہوئے، احمد تے سلام ہوئے۔ یا اللہ قرآن اپنے محبوب تے نازل کر کے نبیاں تے سلام کیا تے جدے تے قرآن نازل کیتا انہوں سلام ہی نہیں آکھیا۔ فرمایا سونیا تینوں انج سلام نہیں کہنا،
تینوں تے سج سجا کے دولہ بنا کے براق تے بٹھا کے عرشاں تے بلا کے سامنے بٹھا کے پھر کہاں گے السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ تینوں انج سلام آکھاں گے کون ہے دیوالی نو اللہ نے کیوں میلاد تے سلام فرمایا فرمایا سلام علیہ یوم ولد انہاں دی ولادت دے دن تے سلام ہوے لاہور دے پڑھے لکھے کسے نوجوان دے ذہن چ خیال آ سکدا آسی صاحب میں حدیث وچ پڑھیا تے میں تفسیر وچ پڑھیا اے آیت اللہ نے حضرت یحییٰ علیہ السلام دے میلاد دے متعلق نازل کیتی تسی حضور دے میلاد تے پڑھ رہے ہو تو میرا موقف اور سختی نہ ثابت ہو گیا جے یحییٰ دے میلاد تے سلام ہو سکدا ہے تے محمد دے میلاد تے نہیں ہو سکدا او کیڑی عظمت ہے جڑی کسے اور نبی کول ہے تے مصطفیٰ کول کوئی نہیں عظمت ہے ہی ہو نا جڑی مصطفیٰ کریم کول ہے تو گرامی قدر حضرات اللہ نے فرمایا سلام علیہ یوم ولدا سلام ہوئے انہاں دی ولادت دے دن تے کیوں سلام آکھیا جدو کونین دے بانی ساری ساری رات جا کے عبادت کیتی تے پاؤں سو چکے نا متمرم ہو گئے تے محبوب تے دکھے چ نہیں نہ ویکھے جاندے اللہ نے یار دے پاؤں دی سوجن ویکھی تے خالق نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا فرمایا مزمل دی بکل والیا ساری رات نہ جاگیا کر ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر قاری غلام حسین صاحب او رب جڑا مینوں تے سانو سارے نو کہندا ہے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا اللہ فرماندا ایمان والو کثرت نہ میرا ذکر کرو یا اللہ کتنی کثرت نہ اللہ فرماندا بکرۃ واصیلا دن بھی میرا ذکر کرو تے رات بھی میرا ذکر کرو ساڈی واری آئی تے سانو کہندا دن رات ذکر کرو یار دی واری آئی تے فرمایا تو ادھی رات آرام کر لیا کر سانو کہندا ذکرا کثیرا تے یار نو کہندا کم اللیل الا قلیلا سانو کہندا بہتا کرو یار نو کہندا تھوڑا کرو کم الٹ ہو گیا جڑے ماہی نو آکھیا تھوڑا آرام کریا کر او یار نے ساری ساری رات جا کے گزار دیتی تے سانو جنہاں نو آکھیا اٹھ کے میری یاد کرو اساں ساری زندگی راتاں سو کے گزار دیتیاں میری ملت دے نوجوانوں جدو اللہ نے فرمانا ساری رات نہ جاگیا کر ہن اے تھی رب دا محبوب نہ پیار ہن محبوب نے آسمان ول ویکھیا تے عرض کیتی ولا یعودہ حفظہما عرض کیتی اے زمین تے آسمان دی حفاظت کرن والیا جے زمین تے آسمان دی حفاظت کر دے تو نہیں تھکدا تیری عبادت کر دے میں کدوں تھک چلے آواں اس ویلے کونین دے والی نے آسمان وال ویکھیا تے ایک عریضہ پیش کیتا پڑھا قرآن جا کے سبحان اللہ کوئی نہیں بولے تسی سبحان اللہ ہاتھ چوک کے بولو مینوں پتہ لگے میں اپنی جودی جاگ دی قوم وچ بیٹھا یا اللہ جڑا اس تو اونچا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے یا اللہ جڑا اس تو اونچا بولے اج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ کملی والے دا دیدار نصیب فرما دے قول احد والی نے عرض کی تھی ان صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین عرض کی تھی یا اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے اللہ نے رجا فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا اللہ نے فرمایا مازاغ دینے والیا کہ تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے پھر تیرے آن تے بھی سلام ہے تیرے جان تے بھی سلام سنی ماں دا پتر بولے زندہ باد ہو رچا بولو سارے بولو بھائی سارے اللہ نے ارشاد فرمایا سلام ہوئے تیرے آمد دے دن تے تیرے جامن دے دن ہوتے
سنی ماما دے پترو جے رب محبوب نو بھیج کے سلام آکے تے آج نہ گناہ گاراں دی بخشش لی ماہی آیا انہاں نو ملا تے سلام نہیں کرنا چاہیے. لوگ کہندے نے قرآن چ میلاد کتھے وے؟ میلاد کتھے وے؟ سارا قرآن ہے ہی محمد دا میلاد ہے. الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک یہ سارا قرآن میلاد ہے. میاں محمد بخش فرماندے نے زیراں زبراں شداں مداں شان تیری وچ آئیاں. تسی بولے نہیں سبحان اللہ. اے او شعر ہے جدے بارے محمد علی ظہوری قصوری رحمت اللہ علیہ نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے تے میاں محمد دا بخش دا کلا شعر ایک پاسے. میاں صاحب فرماندے نے زیراں زبراں شداں مداں شان تیری وچ آئیاں آما لوکاں خبر نہ کائی خاصاں رمضان پائیاں. تے میرا دل کر دے دا ترجمہ میں حضرت پیر باہو کل کروا کے دیواں. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ بالکل نہیں چکنے مت کے دلے کوئی شہید نہ ہو جائے. یہ ویڈیو بنانے والے کیمرے گل لوگ کننے نے ماشاءاللہ. اے میں جے گھر نہیں پہنچ دا تے میری تقریر یوٹیوب تے اپلوڈ کر بھی دے دینے سوشل میڈیا تے. صبح میں جے دوٹ کے کدے ویکھاں تو میں ویکھنا جی رات میں جے تقریر کر کے گھر نہیں پہنچے ہوندا تو ماشاءاللہ لکھاں دی تعداد چل گئی ہوندی ہے. تے اے تانوں یورپ والے ویکھ لینا تے انہاں کہنا ساڈے کول نہیں صبح گئے تے اپنے لوریے تواڈے کول بولدے ہی نہیں. ہاتھ چوک کے بولو ہاتھ چوک کے بنو پتہ لگے جھونڈے جاگ دے نبی پاک دے نوکراں. عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی دینا بارا اونال زباد اے سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی دے جیدہ دے سارا حاجی منظور صاحب کچھ بولو سبحان اللہ. اے جڑا میں سارا پڑھیا نا اے دا ترجمہ آسان کر کے عرض کرنا سارا سمجھ آئے. پیر باہو نے کی فرمایا ہے اب محفل چ جڑا سب تو آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی ہے؟ آخر تے نا بھائی جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی ہے. تے ملاد نہ منائیے آیا سی ساری امتہ تو آخر بے چاہتے جنت چسا سارے ہیں تو پہلے جانا ہے. پیر باہو فرماتے نے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو. سہارا مطلب سونا. فرماتے نے سہارا ہو. فرماتے نے میں قربان تینا ہاں تی باہو جنہ ملیا نبی سہارا ہو. اسی کیوں نہ ملاد منائیے کیوں نہ ملاد منائیے. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا آج جڑیاں انیاں گناہاں دے باوجود تیری میری شکل نہیں نہ پئی بدل دی. ایک کرم مصطفیٰ دا سی کیوں نہ ملاد منائیے. اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے. آؤ میری ملت دے نوجوانوں میں توہانوں جو اس دن وال لے کے جانا ہے. میں گل اتھو شروع کرنی جوڑا میں انتظامیہ جو حکم دیتا فرمایا کہ تسی اج سانو نا میلاد شریف والے دن تو گل شروع کرنی ہے. تے میں اتھو شروع کرن لگا اللہ فرماندا وسلام علیہ یوم ولدا تیری ولادت دے دن تے سلام ہوے. میں اس دن تو شروع کرن لگا جس دن تے رب بھی سلام کردا ہے. رب بھی سلام کرے. 12 ربیع الاول دی رات تے سوموار دا دہاڑا. ٹھیک ہے اج صاحب اتھو شروع کریے نا. سوموار دا دہاڑا نبی پاک دی امی جان فرما دیا اس رات میں گھر چ کلی سی. دیوار کعبہ شکستہ ہو گئی تے نبی پاک دے دادا جان اپنے سارے پترانو نال لے کے نا تے دیوار کعبہ بنا رہے اس رات. اے مطلب نہ سمجھو کہ او عورت نو گھر چ کلا چھوڑ گئے. نہیں گھر
کیڑا کعبے تو دور ہے اج جنہاں زیارت کیتی انہاں نے پتہ جنہاں نہیں کیتی رب سارے دے نصیباں چ بار بار کرے اج بھی صفا مروہ والے دروازے تے کعبے دے وچوں باہر نکلیے تے سامنے تے او گھر ہے جتھے نبی پاک دی ولادت ہوئی او سامنے گھر میں الحمدللہ ہر سال اماں حلیمہ دے گھر دی زیارت کرنے واسطے جانا تے میں اوتھے جا کے لمبے لمبے سانس لینا تے میں کہنا انہاں ہواواں چ میرے نبی دے ساواں دی خوشبو ہے میں کہنا میں پتھر ویکھ کے آواں جڑے پتھراں میرے نبی نو ویکھے ہو سکدا کسے پتھر تے میرے ماہی دی نگاہ پئی ہوے میری نگاہ اوتھے ہی پے جاوے تے میں آ کے کہاں جنہاں اکھیاں نے دل بھر ڈٹھا سا او اکھیاں تک لئیاں اما حلیمہ آپ ارشاد فرما دیا میرے قبیلے دے اندر میرے علاقے دے اندر قحط پہ گیا بارش نہیں ہو رہی تے لوگوں نو کھاون نو لقمہ نہیں ملتا محدث ابن جوزی رحمت اللہ علیہ المولد العروس وچ فرما دے اور علامہ صفوری نے لکھا کہ لوگ درختاں دے پتے کھا کے گزارا کر رہے اما حلیمہ فرما دیا کہ انہاں دنوں چ میرے تے پے در پے مصیبتاں نازل ہو گئی میرا شوہر حارث بیمار ہو گئے آپ فرما دیا کہ میری اونٹنی ڈگ پئی دی لات ٹوٹ گئی یہ بھی مصیبت فرما دیا اللہ نے انہوں بچہ دے دیتا او بھکھاں نال مر گیا یہ بھی مصیبت اما حلیمہ فرما دیا انہاں دنوں چ اللہ نے مینوں بھی پتر دے دیتا آپ فرما دیا میں کھاندی کچھ نہیں میرے چ طاقت ہی نہیں اپنے پتر نو دودھ کیویں پلاواں پے در پے مصیبتاں نازل ہو رہی ہیں مگر اما حلیمہ ایک کام کرے کہ ٹر دی پھر دی اٹھ دی بہندی ایک جملہ بولے تے آکھے ربا تیرا شکر ہے ربا تیرا شکر ہے ربا تیرا شکر ہے آپ فرما دی ایک رات میں ستی تے میرے مقدر جاگ پہ ایک سونا جا بابا میرے خواب آیا تے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا اما حلیمہ فرما دی میں خواب بابے دے پیچھے گئی تے بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا انہیں ایک پیالہ بھر کے دودھ تا میں نے پلایا فرما دیا میں ایک ہی گھنٹ پیتا تے آپ فرما دیا میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئے اما حلیمہ بڑی حیرت نہ بابے نے فرما دیا تو کون ہے بابا کہنے لگا حلیمہ میں تیرا اس شکراں جڑا غریبی ویچ بھی رب دا کر لیے تے جے برکتہ لے رہی ہیں تے مکے آ جا مکے ایک برکتہ والا رسول آ گیا اما حلیمہ فرما دیا میں صبح اٹھی تھی اپنے شوہر حارث نے مشورہ کیتا کہ میں نے اس طرح دا خواب آیا تے سانو مکے جانا چاہیے یقیناً سانو اتھوں برکت ملے گی پتہ چلے آ کہ محلے دیا 9 عورتاں بھی مکے والے جا رہی ہیں امیراں دے بچے لے کے پالن واسطے ہووے نہ تے اسی بھی کسی امیر دا بچہ لے کے پالیے او چودھری سانو کچھ دے گا تے ساڈا بھی گزارا ہو جائے گا اما فرما دیا 9 میرے محلے دیا عورتاں تے میں تے میرا شوہر تے میرا بیٹا تے آپ فرما دیا ایک گدی جدے تے سامان رکھیا تے ایک اونٹنی ایک 5 روح اسی گھروں نکلے اما فرما دیا میری چونکہ اونٹنی دی لات ٹوٹی اسی بار بار پیچھے رہ جانے ہیں میری سہیلیاں میں نال ملا دیاں پھر پیچھے پھر ملا دیاں پھر پیچھے پھر ملا دیاں پھر پیچھے آپ فرما دیا آخر میں چھوڑ کے چلیاں گئیاں تے میں اتنا پیچھے رہ گئی کہ او مکے چو امیراں دے بچے لے کے باہر نکل رہی ہیں تے میں مکے داخل ہو رہی ہوں دل تے اوتھے ہی ٹوٹ گیا کہ امیراں دے بچے تے اے لے چلیاں میرا کی بنے گا محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے نے رواج ایسی کہ دائیاں آ کے کعبے دے صحن وچ بیٹھ جاندیاں تے جنوں دائی دی ضرورت ہوندی نا او آ کے تے اپنی من پسند دائی لے جاندا ہے اما فرماتی جدوں میں کعبے چ پہنچی اس ویلے ادھی رات دا ویلا سی اندھیرا بندہ پرندہ ہی کعبے دے بیڑے چ کوئی نہیں حرم دے دروازے چ کھلو کے اما رو کے کعبے وال ویکھیا تے کعبے وال ویکھ کے کہندی ہے اونج بھی ماڑا بنایا تے مقدر بھی ماڑا ہی بنایا اما حلیمہ رو پئی کعبے دا پردہ پڑھ کے کہنے لگی میں کعبے والے بڑی دوروں آئی اما حلیمہ شکایتاں کر دی نالے رو کے کہنے لگی میں کعبے والے آؤ میرے علاقے جب بارش نہیں ہو رہی قحط پہ گیا ہے کہنے لگی ربا میرا شوہر بھی بڑا بیمار ہے میرے پتر نے آج بڑے دن گزرے دودھ نہیں پیتا میری اونٹنی دا بچہ بھی مر گیا میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی اما حلیمہ نالے روندی ہے نالے شکایتاں کر دی ہے نالے جولی پھیلا کے کہنے لگی کعبے والے آؤ میرے وال دھیان کر میرے جنہ غریب کوئی نہیں کعبے جی آواز آئی رونا تیرے جنہ غریب کوئی نہیں او آگے آئے ہوتے جنہ امیر کوئی نہیں اما حلیمہ رو کے جولی پھیلا لئی کہنے لگیاں کعبے والی بہتا نہیں منگ دی میری جھولی جگر مدک ترائی پا دے کعبے جی آواز آئی رونا تو تیرے مدک ترا منگنی ہے
اساں تیرے جوگی دو جہان دی رحمت رکھی آئی اما کہندی مینوں نہیں سی پتا میری دعا ایڈی جلدی قبول ہو جانی ہے حاجی منظور صاحب اج علیمہ بابا نظر جی انج کر کے علیمہ اج نا کعبے دا پردہ پڑھ کے پھر ہوئے تے پچھوں نہ حرم دے دروازے چوں آواز آئی کوئی دائی ہے جدی رات ویلے خلاف معمول کوئی دائی لینا ہے اما علیمہ اے انج کر کے مڑ کے ویکھا تے کعبے دے دروازے چ بڑا سونا جا بابا کھڑا اما دوڑ کے گئی غریب نہیں سی نا تے جا کے کہنے لگی جی میں دائی ہاں جی تے بابا جی فرمان لگے تیرا نام کی ہے اکھے جی میرا نام حلیمہ تے بابا جی فرمان لگے کتھوں آئی ہیں تے حلیمہ کہنے لگی او بنو سعد قبیلہ جی او میں بنو سعد قبیلے وچوں آئی ہاں تے میرا نام حلیمہ سعدیہ ہے بابا جی مسکرا کے فرماندے نے حلیمہ حلم وچوں نکلیا ہے سعدیہ سعد وچوں نکلیا تے گلاں تے دوویں ٹھیک نے بابا جی مسکرا پے بابا جی مسکرا پے اما علیمہ فرمان لگی ابے بابا تیرے متھے دا میرا اب ویکھا کوئی راتاں جاگن والا لگنا ہے تیرا لباس ویکھا مکے دا چودھری لگنا ہے بے بابا تیرے متھے دا نور ویکھا کعبے دا متولی لگنا ہے بے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے بابا کہنے لگا بی بی میں کعبے دا متولی ہوں میں قریش دا سردارا میں ہسیا نہیں تیرے مقدرات ناؤ دے پیا کرنا اج تین راتاں گزریاں میں کعبے دا طواف پیا کردا سا مینوں کعبے تے آواز آئی عبد المطلب اپنا پوترا کسے نوں نہ دیویں پیچھے کماڑی دی حلیمہ اوندی او دے گودی تے میرا یار رکھ دیویں او دی کھلی کچیا ایمان بڑا پکا او دی کھلی کچی تے ایمان پکائی اما علیمہ دی تے چیخ نکل گئی رو کے کعبے بال بے کے ہاتھ جوڑ کے کہندی معاف کریو مینوں بھلیکھا لگ گیا ہے تساں مینوں ہی ماڑا بنایا میرے مقدر نہیں ماڑے بنائے میں جے مکے آئی نہیں تے میرے نا دیاں دھوماں پے بھی گئی ہوں اما حلیمہ حضور دے دادا جی نو کہندی ہے چلیے حضور دے دادا جی اگے اگے تے اما حلیمہ فرما دی میں مکے دی گلی چ پیچھے پیچھے تے راہ وچ میں جاندی وچار پی کر دی جاواں دلیلاں کر دی جاواں سوچاں سوچ دی جاواں کعبے دے چودھری نے متولی نے عرب دے سردار نے انہاں دا پوترا میں لے چلیاں تے جا کے آکھاں گی پوترا تے پال دیواں گی پر میں اینیاں بکریاں لینیاں میں انہیں جوڑے لینے نے میں انہیں سوٹ لینے نے میں انہیں پیسے لینے نے اتنے تحائف لواں گی سوچ دی اما حلیمہ کہندی حضور دا گھر آ گیا حضور دے دادا جی اندر تے میں گلی چ کھڑی تھوڑی دیر بعد سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا دی آواز آئی حلیمہ اندر آ جا اما حلیمہ فرما دی اما اندر گئی تے ویکھیا ویڑا نور نالا نور ویڑا نور نالا نور اما علیمہ فرما دیا میں خیال آیا کتھے ویجی دلی میں آئی ہوں فرما دیا میں نگاہ دوڑا کے ویکھیا جھولا پہ آیا پی جھول دائے تے اے سارا نور پنگوڑے چپیا نکل دائے اما علیمہ ٹوری ٹوری پنگوڑے والے جا رہی تے نالے اپنے آپ نو کہہ دیا نی حلیمہ نی جی دے بیڑے دا آحال ہے او دے چہرے دا کی آل ہوئے میں روایات پڑھیا اس ویلے نبی پاک نیند فرما رہے سن 3 طرح دی روایت میں پڑھی کہ سفید سبز یا کالے رنگ دا کپڑا سی اس ویلے حضور دے رخ انور تے کپڑے چو نور دیاں لاٹاں نکل رہیاں امام جلال الدین سیوطی فرما دے جبریل اس ویلے جھولا پہ جولاندے سن تے اما حلیمہ فرما دی میں ٹوری ٹوری نہ سیدھی پنگوڑے والی ٹور پئی تے آپ فرما دیاں ویکھیا تے جھولے چو نور دیاں لاٹاں نکل رہیاں اس طرح کر کے نا اپنا گھٹنا اپنا گوڈا لگا کے پنگوڑا روکیا تے اس طرح کر کے حضور نو گودی چ چکیا نا تے اما حلیمہ فرما دیا ہون میرا دل ڈولے ہاتھ کامب دے ہو رے کنہ کو سونا ہوئے اس طرح کر کے اما حلیمہ کہندی جدو میں حضور دے رخ انور تو کپڑا چایا نا تے میں تے دل پھڑ کے ہی بہ گئی اما حلیمہ فرما دیے فرما بیکھا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں
ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سناؤ کے سخن گورا پھونک دیا سب تن من دن تے میں ہندی دا شعر پڑھے آکھو تے دا ترجمہ پنجابی حضرت میاں محمد بخش کو کروا کے دیواں تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی اجے میں ہربنس پورے جا کے تقریر کرنی ہے اینی سبحان اللہ دے دے میرا اتھے تک دے گزارا ہو جائے اور اچھا بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا کالے کنڈل کالے کنڈل زلف مہید جال چھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑے آ دل میں بابا نظر جی جارا توجہ کرے آجا جدوں اما علیمہ نے اما سینے لا کے نبی پاک نہ پیار بھی کر دی تے سیدہ آمینہ بولیاں تے فرما دیا نینے علیمہ میرا یتیم پالندہ کی لینا ہی اوہی علیمہ جڑی سوچ دی آری بکریاں بھی لواں گی اونٹ بھی لواں گی کپڑے بھی لواں گی جوڑے بھی لواں گی تحائف بھی لواں گی جدو سیدہ آمینہ نے فرمانی علیمہ پتر پالندہ کی لینا ہی اما علیمہ متھا چمکے کہہ دیئے ہون میں کی لینا بھئی جنوں رب اے دے دے وے انہیں رب تو ہور کی لینا ہے جنوں رب دے ہی کملی والا دے انہیں رب تو پھر ہور کی لینا ہے ساری کائنات حلیمہ دی گودی وچ آ گئی توجہ ہے اجے میں شروع ہویا تے تسی سبحان اللہ کر جا کے پچھلے سال تے لنگر ہے سی عید کی بھی ہے پھر بھی نہیں بول دے تھوڑا گھروں بھی لنگر کھا کے آیا کرو ہے بندہ سبحان اللہ کہنے جو گھو جاتا ہے جی دی امی نے 10 کے بھیجا تو پلیائی کملی والے تے لنگر تے سن نہیں وہاں دا پتر بولے سبحان اللہ کہ جدا کھائیے او دا گائیے جڑا حضور دے لنگر تے پل دا اچھا بولے سبحان اللہ اما حلیمہ نہ حضور نے چوکے نہ تے سیدہ آمینہ کل بیٹھ گئیاں ہن سیدہ آمینہ فرما دیا میں سوریاں گلنا سنائیاں جڑیاں کملی والے دے آؤں تو پہلے میں بیکھیاں کیویں نبی منو سلام کرنا ہوں دے رہے او پتھران دا پگل جانا ہے او درختان دا تے پتھران دا کہنا السلام علیکی یا ام رسول اللہ او ساریاں گلنا جدو سیدہ آمینہ سنائیاں نا تے اما حلیمہ فرما دیا میرا دل کرے کیڑا ویلا ہوئے تے سنو نو گھر ہی لے جاؤں کیڑا ویلا ہوئے اچھا جی اما حلیمہ جدو ٹوریاں نا اتھے میرے استاد گرامی سلطانی صاحب کی بلا کے بڑا جملہ فرما دے سن بابا جی میں سنا لگا تاکہ توڑا وہ جڑا عشق پرانا ہے نا وہ تازہ ہو جائے گرمیاں دی چھٹیاں ہوندی نا سکول تو انہوں پتہ ہے پرانے زمانے میں ہون تے زمانے دور بدل کے نا تے بزرگاں دے ساڑھے بچپن چاہاں ویکھیا کہ نانیاں دوتریاں نو پھر لین ہو دیاں سن ہے نا 3 مہینے گرمیاں دی چھٹیاں بچے نانکے گزار کے ہوندے سن ہون تے صبح مہمان آ جائے نا تے گھر والے تنگ پہ جاندے نا کھیڑا ویلا ہوئے تے ہے نا معاذ اللہ ادو نانیاں دوترے انہوں لین ہوں دیاں سن 3 مہینے بچے نان کے گزار ہوں دے سن پر نانی جدو دوترے انہوں لے کے ٹر دی سی نا تے بچے دی ماں نو پتہ ہوں دا سی یہ میری بھی ماں ہے
پر پھر بھی نانی جدو ٹورنا تے ماں نے رو کے بچے دا مچھا چم کے نا تے کہنا اماں اے میرے پتر دا خیال رکھی. یقیناً جدو حلیمہ لے کے ٹری ہوئے گی سونے سیدہ آمنہ بھی تے آنکھیں ہی ہوئے گا نا حلیمہ میرے محمد دا خیال رکھی. وہ تو فرشتیں جھک کے آنکھیں ہوئے گا آمنہ فکر نہ کر حلیمہ محمد دا کی خیال رکھنا ہے. اے ساڑا ماں ہی لے چلیے ہونا اساں ہی حلیمہ دا خیال رکھنا ہے. اما حلیمہ گودی چ اٹھا کے نا حضور نے جدو گلی چ نکلی نا مکے دی تے او اونٹنی جنوں بند کے آئیاں سن نا گلی وچ او جدی لت ٹوٹی. اما حلیمہ فرما دیا روایات وچ میں پڑھیا کہ اس ڈاچی نے سانس تے سانس وچ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے ڈاچی سر چک کے کہندی رہی کدھر اوے تے نہیں آ گئے وہ جنہ دی 1,24,000 نبی اڈیکا ہی کر دے گے. اما حلیمہ دی گود وچ ڈاچی نے حضور نو ویکھیا نا انہیں کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا تے سجدہ کر کے تے بڑی فصیح زبان وچ او ڈاچی تے اونٹنی بول کے کہن لگی کیڑے منہ نال تیرا شکر ادا کراں مینوں کی پتہ سی میں کھوجی دی سواری لی نبیاں دا دولہ پیا آندا ہے نبیاں دا دولہ. انہیں 3 باری کعبے وال منہ کر کے سجدہ کیتا. میری ملت دے نوجوانوں اج کئی بدبخت اپنی کتاباں چ لکھیا تے تقاریر چ کہندے نے نبی دے ماپے معاذ اللہ الیاذ باللہ کہندے نے نبی دے ماپے مسلمان نہیں. انہاں کیڑا نبی دا کلمہ پڑھیا وہ کہندے نبی دے ماپے بتاں نو سجدے کردے سن. مینوں سچی دسیو پڑھے لکھے بیٹھے ہو او جیڑی اونٹنی تے 2 گھڑیاں میرا نبی بہ جائے او اونٹنی نو پتہ لگ جاندا کعبے وال منہ کر کے سجدہ کرنا ہے تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے وسیا اونوں نہیں سی پتہ کدھر منہ کر کے سجدہ کرنا ہے. میرا نبی تے جانوراں شعور ایمان دے دے دے. اما حلیمہ فرما دی کہ میں حضور نو لے کے جدو اونٹنی دے قریب آئی نا اگلی گل سنو ایتھے میرا دل کردا میں تانوں ہور ایک مٹھی جی گل سنا دیں. حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے تفسیر مظہری چ ایک بڑی مٹھی گل لکھی کہ اما حلیمہ فرما دی میں باہر نکلی تے مینوں خیال آیا اتنی دور دور تو لوگ لکھاں روپے لگا کے کعبہ ویکھن آندے نے تے حلیمہ سبابنا مکے آئی ہیں تے کعبہ ہی ویکھ جا تے کعبے دا طواف ہی کر جا. آ فرما دیا میں کعبے چ آئی نبی پاک نو گوچ لے کے تے فرما دیا میں طواف کعبہ کیتا. طواف کر کے دل کرے حجر اسود دا بوسہ ہی لے لواں. حجر اسود چومن گئی تے رش بڑا رش. آ فرما دیا خیال آیا بچہ گودے چ دھکا لگے گا اوتھے بیٹھ جانی ہے جدوں رش تھوڑا ہوے گا چوم لواں گی. آ فرما دیا میں نبی پاک نو گوچ لے کے جے نکر چ بیٹھی علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی فرما دے نے ادھر اما حلیمہ بیٹھی تے او جے حجر اسود نا جومن لگ پیا. حجر اسود اپنی جگہ تو اکھڑیا تے پتھر نے دوڑ لگا دیتی دنیا پیچھے پیچھے تے پتھر اگے اگے. پتھر دوڑ کے حجر اسود آ کے نبی پاک دی گود وچ آ کے نا تے انہیں انج کر کے حضور دے ہونٹ دا بوسا لیا تے واپس دوڑ کے جا کے کعبے دی دیوار چ نصب ہو گیا تے حجر اسود چ آواز آئی دنیا والیو تو ہاڈا حج مینوں چوم کے ہوندا میرا حج محمد چوم کے ہوندا جے. ہائے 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 میرا دل کردا اے دا ترجمہ میں بابا بلے شاہ کولوں کروا کے دیواں تسی ہور ہولا بولو تانوں کدھر نظر ہی نہ لگ جائے. آخری بندے تک سارے بولو سبحان اللہ. بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینا پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے تیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھا تیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھا تیرا. تے میاں صاحب فرماندے نے در مرشد داؤں بھائی خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھے محبوبہ والا چل دوبارہ ملیے.
حجر اسود نے بھی آکھیا آوے گا لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھاں تیرا اما علیمہ فرما دیا میں دوڑ کے نبی پاک نو چکیا تے اونٹنی تے آکے بیٹھ گئی تے میرا خامد اگے تے میں پیچھے بیٹھ گئی تھکے تے نہیں پکی بات ہے ہاتھ کرے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ سبحان اللہ چلو ہن ہاتھ چکے بولو میں کچھ نہیں کہتا اور اچھا بولو سبحان اللہ تسی آؤندے ہو مولوی صاحب چیک کرن کدے کدے مولوی صاحب بھی چیک کر لیندے میں تو انہیں جگایا اس واسطے کہ ذرا جا کے بات سنیا جی میں بس مختصر کر کے اختصار نال آخر تک چھوٹے جی فرمائش ہے میں وہ عرض کر کے انشاءاللہ پھر اجازت چاہواں بیٹے میرے وال توجہ بیٹے اما حلیمہ فرما دیا میرا شوہر آگے بیٹھ گیا تے میں پیچھے حضور نو گوچ لے کے بیٹھی اونٹنی نو اٹھاندے نے اٹھ دی نہیں اما حلیمہ دے شوہر حضرت حارث اتر کے نہ تے اونٹنی نو مارن لگے نبی پاک دے دادا جی دور پہ ویکھ دے سن آواز دے کے فرماندے نے حارث نہ ماری نہ ماری کہنے لگے حضور اونٹنی اٹھ دی نہیں نبی پاک دے دادا جی نالے ٹرے آواں تے نالے فرماندے تے میں کلیا دسنا اٹھ جاوے گی تے حارث کہنے لگے اونٹنی میری ہے کہ تہاڈی ہے تے حضور دے دادا جی ٹرے آتے تے فرماندے نے پوترا میرا ہے کہ تیرا ہے آکے قریب آکے فرما لگے حلیمہ کنوں لے کے پیچھے پہ بیٹھنی ہے اے آجے تے کسے نبی نو اگے ہون دی ضرورت نہیں ہون دی انہوں لے کے اگے بیٹھ جا اونٹنی آپ ہی محمد ادب اٹھ کے کھڑی ہو جائے گی اما حلیمہ فرما دیا واقعی میں دیکھا میں لے کے حضور نو اگے بیٹھی میرا شوہر پیچھے بیٹھا تے اونٹنی واقعی اٹھ کے کھڑی ہو گئی اما حلیمہ فرما دیا ہن میرے دل چ خیال پہ آوے 3 دن گزرے میری سہیلیاں چلیاں گئیاں تے سفر بڑا دراڈا ہے تے حلیمہ کلے جانا پینا ہے اما فرما دیا یہ خیال ہے جے میرے ذہن تے میں اچانک ویکھیا نبی پاک نے میری گوچو اپنے جو دلہ دے گورے گورے ہاتھ نکال کے نا اس طرح کر کے ڈاچی دی مہار پکڑ لی اما کہندی مینوں خیال ہے وے سونیا میں تے وٹ وٹ رسیاں دیا واگا بنائیاں تیرے نبوت دے نازک جے ہاتھ کدھر تکلیف ہی نہ ہوئے اما کہندی اس طرح کر کے میں ہاتھ چھڑا کے گودی چکی تا نبی پاک میرے ول ویکھیا آپ فرما دیا میں تو نبوت دا جلال برداشت نہ ہویا میں ہاتھ چھوڑے سونے پھر مہاراں پکڑ لیاں میں پھر چھڑایا سونے پھر ویکھیا میں پھر چھوڑے پھر پکڑے فرما دیا تیسری باری چھڑان لگی نا اما علیمہ فرما دیا کملی والے میرے ول ویکھیا میں سمجھ گئی کہ کملی والا پہ آیا خدای اماں جے واگا تو پھڑیاں پیچھے رہ جائے گی واگا محمد نو پھڑا دے جے ساریاں تو پہلے نہ پچھاواں محمد کون آکھے ہائے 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 پھر واگا پھڑیاں سونے انج میری ملت دے نوجوانوں کملی والے دسیا او میرے غلاموں میں ٹوٹی لت والی ڈاچی دیاں واگا پھڑ لواں تے پیچھے نہیں رہن دیندا تو اپنے ٹوٹے پھٹے عمل لے کے آ جا بس اپنی حیاتی دی واگ محمد نو پھڑا دے جے ساریاں تو پہلے جنت نہ لے کے جاواں تے محمد دی غلامی لے کے اٹھائے بس اپنی حیاتی دی مہار مصطفیٰ نو پھڑا دے اپنی حیاتی دی مہار مصطفیٰ کریم دے ہتھاں چ پکڑا دے بس پھر ڈاچی دیاں واگا پھڑیاں سونے تے ڈاچی دوڑی انج دوڑی میں کتاباں چ پڑھیا اگے انہوں کھان نو نہیں سی ملدا ہن قدم رکھ کے چک دیے تے نیچے تو سبزہ اگو پیندا یعنی ہن او دے قدماں دے نیچے پیا رلدا آپ فرما دیاں ڈاچی دوڑی او دائیاں جڑیاں 3 دن پہلے مکے تو ٹریاں نا اما حلیمہ دی ڈاچی جدو چھاں کر کے کولو گزر گئی ایک دائی دوسری نو کہن لگی نہیں اے حلیمہ گئی ہے وہ کہن لگی حلیمہ کتھے ہوتا کدھرے مکے پھر دی ہوئے گی ڈاچی دی لات ٹوٹی ایک کہن لگی نہیں پیچھو تے حلیمہ ہی لگ دی ایک آواز دے کے کہن لگی نہیں حلیمہ کل سنی جاؤ اج حلیمہ کی دیا سن دی حلیمہ دے نازی وکھرین ایک آواز دے کے کہن لگی حلیمہ اگے تو بلاندی سائیں اسی نہیں سا بول دیاں اجی اسی بلانیاں تو نہیں بول دی نہیں لگتا مکے جو سواری بدلے آئی ہیں اما مڑ کے کہن لگی سے لیو سواری تے آئی پرانی ہے میں مکے جو سوار بدل کے لائے آئی سواری بدل گئے اجے شام نہ پئی تے حلیمہ گھر پہنچ گئے ان ککھاں دی کلی نظر آئے نا تے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ
अम्मा हलीमा डाची रोक ली ते कदे कुल्ली वाल वेखे ते कदे सोने वाल वेखे, कदे कुल्ली वाल वेखे कदे सोने वाल वेखे। अथरू हुजूर दे चेहरे ते डिगदे ने ते मत्था चुम के कहंदी वे अरशां दे परौणिया वे मैं तेनू कित्थे लेके जावां, मेरी कखां दी कुल्ली तू अरशां दा परौणा। अम्मा हलीमा दे अथरू जदों हुजूर दे चेहरे इनवर ते डिगे ते मेरे नबी ने अख खोल के मां वाल वेख्या, पैगाम दिया है कभी पैगाम लिया है, उल्फत में निगाहों से बड़ा काम लिया है। अखा अखा च मेरे आका ने पूछा अम्मा रोई क्यों? कहती माड़ी जो होई। आख्या फिर रो ना, मैं आया ही माड़े वाले। आख्या वे सोने तेनू कित्थे बिठावां, मेरी कखां दी कुल्ली ते माड़ी जी। आख्या अम्मा तू रो ना, मैं कोई दुनिया दा सोना, दुनिया दा सोना सोहनी जगह ते बह के सोना लगदा है, मैं रब दा सोना माहियां जिथे बह जावां जगह सोहनी बना देना। हाँ एक बारी कुल्ली चला जा, फिर वेखी अरशां दे फरिश्ते तेरी कुल्ली दा तवाफ करना मन गए। बस फिर अम्मा हलीमा लै गई कुल्ली विच ते सारी रात लोरियां दित्तियां। इत्थे आला हज़रत दे वालिद गिरामी मौलाना नकी अली खान रहमतुल्लाह अलैह इमाम अहले सुन्नत दे वालिद गिरामी एक बड़ी मोहब्बत दी बात सरूरुल कुलूब ज़िक्रिल महबूब विच लिखी। आप फरमाते ने कि अम्मा हलीमा दी जिहड़ी गवांढण सी ना, वो अम्मा हलीमा दी सक्की भैन सी। उन्हां दा नाम सी हजरत खौला सादिया। ए हलीमा सादिया और खौला सादिया। सुबह सुबह खौला अम्मा हलीमा को लाके कहने लगी, हलीमा तू बड़ी अमीर नहीं हो गई? फरमाती है क्यों? कहने लगी तेरे कोल ते पैसे नहीं सन होंदे कि दीवे च तेल पा के बाल लवें ते सारी रात ही दीवा बाली रखनी है। अम्मा हजूर दे चेहरे तो कपड़ा चुक के फरमाती है जदों दा आ सोना आया मैं दीवा ही बालना छड़ देता है। इस राज मुनीरा दे चेहरे दा नूर है। 7 बकरियां सन अम्मा, किनियां? सारे बोलो किनियां? एक भी दुध नहीं सी देंदी। हजूर आए तो 700 बकरियां हो गई। पहले एक दुध नहीं देंदी, हुन एक ही इन्ना दे देंदी है कि अम्मा हलीमा फरमा दिया बर्तन मुक जाते बकरी चो दुध ही नहीं मुकदा। इमाम इब्न हिशाम ने लिखिया आंड गवांड दियां औरतां अपने बच्चों को मार मार के कहंदियां वे तुसीं भी बकरियां उत्थे चारिया करो जिथे हलीमा दियां चरदियां ने। ते बच्चे रो रो मामा नूं कहंदे ने अम्मा उत्थे ही चारने आ, फर्क इना तेरियां बकरियां मैं चारना, हलीमा दियां बकरियां मुहम्मद चारदा है। अम्मा हलीमा फरमा दी फिर मैं अजीब नज़ारे वेखण लग पई। एक दिन पंगूड़ा फरमा दिया मैं दीवार दे नाल लगा के मैं कोई कम पे करा ते अचानक मैं वेख्या कि दीवार इस तरह करके पंगूड़े दे ऊपर उल्ट गई। अम्मा हलीमा फरमा दी मैं डर गई किधरे दीवार डिग न जावे, दौड़ के पंगूड़ा फड़ के इधर कीता ते दीवार सीधी हो गई। ते दीवार चो आवाज आई मैं कोई डिगन लगी सा, मैं ते साया करन लगी सा। अम्मा फिर अजीब मैं वेख्या अम्मा हलीमा दे घर दे करीब ना एक कुआं है, वो हुण ते इन्हां ने खत्म कर दिता, 2-3 साल पहले मौजूद सी, मैं ज़ियारत की। वो कुआं सी जिथे नबी पाक बकरियों नूं पानी पिलांदे सन। अम्मा हलीमा दे नालों जिहड़ियां 9 औरतां मक्के तो बच्चे लैके आईयां इकट्ठियां होके एक दिन अम्मा हलीमा को लाईयां। कह लगी हलीमा आ जिहड़े बच्चे असीं मक्के तो लैके आईए पेशाब कर दिंदे ने, कपड़े पोतड़े बिस्तर खराब होंदे ने, ते असीं इकट्ठियां होके ना इक्को ही कुएं ला के ते उत्थे बह के नाले कपड़े धो लैनियां ते नाले दुखा सुखां दियां कर लैनियां, पर तू कदे नहीं आई। अम्मा हलीमा फरमादियां मैनू कदे लोड़ ही नहीं पई, मैनू कदे। एक कहन लगी नहीं हलीमा तेरा भी मकी साडे भी मकीन, तेरा भी अरबी साडे भी अरबी ने। अम्मा हलीमा फरमादियां नहीं तुहाडे भी मकी मेरा भी मकी, तुहाडे भी अरबी मेरा भी अरबी, पर तुहाडे मेरे वर्गे नहीं, मेरा तुहाडे वर्गा नहीं। कहन लगी हलीमा फर्क की है? फरमादियां ने कि तुहाडे पाक कपड़े पलीद कर देंदे ने, मेरा मुहम्मद पलीदां नूं भी पाक कर देंदा।